رب کعبہ دی قسم ہے حضرت عمر دے بارے میرے آقا اعلان کر رہے نے میرے صحابہ لو کان نبی بعدی اگر میرے بعد کوئی نبی ہوندا تے حضرت عمر ہوندے آقا دو بعد کوئی نبی ہوندا تے کون ہوندے سارے بولو کون ہوندے اوے پتہ ہی لگتا پیغام ہے رہندی دنیا واسطے میرے آقا علیہ السلام نے حضرت عمر دے مخالفین نو قیامت تک دے اول والے واسطے رب کعبہ دی قسم ہے میرے آقا نے پیغام چھڑ دیتا ہے اور دنیا جان دیا اور ظالموں میرے عمر دے بارے اپنی زبان کھولن والے ہو میرے نبی کہہ رہے نے اگر میرے بعد کوئی نبی ہوندا تے عمر ہوندے پتہ ہی لگتا ہے میرے آقا علیہ السلام نے حضرت عمر دے ایمان دی بھی گواہی دے دیتی ہے ہائے دین دی بھی گواہی دے دیتی ہے حضرت گل کرم دا مقصد دے وے اللہ اکبر حضرت عمر بن عاص رکو رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے تے آم دینے میرا دل کی تھا کہ میں آقا اسلام نو پوچھاں تے سے سونیا تسی کن دینا زیادہ محبت کر دیا تے حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے ہم دینے سونیا ہائے اپنے وچوں سب تو زیادہ تسی کنہ نال پیار کر دیو ہائے اپنے ساتھیاں تے صحابہ وچوں تے میں صدقی جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے عمر بن عاص میں پیار کرنا اپنی بیویاں وچوں تے سب تو زیادہ مینوں محبت ہے تے آقا نے عائشہ صدیقہ آقا رضی اللہ تعالی عنہ دا میرے آقا نے نام پاک لے ہے حضرت عمر بن عاص فرمان دینے آئے آقا نے ماں جی دا نام لیا کہ میری یہ بیوی اللہ اکبر امہات المومنین آقا فرمان دینے میں ان دنوں محبت کرنا تے آقا پھر فرمان دینے اللہ اکبر آقا فرمان دینے میں ابو بکر صدیق کا رضی اللہ تعالی عنہ حضرت عمر بن عاص فرمان دینے سونے ایم دے بعد کندہ ذکر کر دے ہو ایم دے تو بعد کندنا زیادہ محبت کر دے ہو تے میں صدقے جاواں میرے آقا نے تیسرے نمبر تے نام حضرت عمر دا لیا ہے تیسرے نمبر تے نام کی دا لیا ہے حضرت عمر کو رضی اللہ تعالی عنہ اللہ اکبر میرے آقا اعلان فرما رہے ہیں حضرات پیغام میں او میں آخری بات کرا اللہ اکبر میرے آقا اسلام نہ تشریف فرمانے تے اللہ اکبر سنو گے تے دل انشاءاللہ خوش ہو جائے گا میرے آقا اسلام فرماندے نے میرے سے آباد تو انہوں پتہ ہے اللہ اکبر کے بنی اسرائیل دے اندر جدو کتے نبی نہیں سی نہ ہوندہ کسی علاقے چھے اللہ اکبر تے آقا فرماندے نے بعض بندے ایسے ہوندے سن جنہاں الہام ہویا کردا سی بعض بندے ایسے ہوندے سن جنہاں بولو الہام ہوندا سی اللہ اکبر آقا فرماندے نے بعض بندے بنی اسرائیل ایسے بھی گزرے نے کہ اس علاقے اندر نبی نہ ہوندا تے انہاں نو الہام ہوندا جدی وجہ تو گئے اور سرکٹ سلام دے اللہ اکبر تے آقا اسلام فرماندے نے اونا لوگاں دے نال اونا بعض ایسے اللہ دے بندے جنہاں نو الہام ہوندا تے بقاعدہ فرشتے خود کلام کرتے تے آقا فرماندے نے میری امت دی وچوں او پیارا عمر ہے جاؤ ایدو بعد کے کیڑی گواہی ایمان الہام سبحان اللہ آقا فرماندے نے میرا پیارا عمر ہے ہائے آقا فرماندے نے جنہوں الہام ہوندہ ہے او کون ہے حضرت عمر نے سبحان اللہ